بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اپوزیشن لیڈر عمر ایوب نے تحریک تحفظ آئین پاکستان دا اعلان کر دتا ہے تے صدر محمود خان اچکزئی نوں نامزد کیتا نے۔ اج پشین دے وچ جلسہ ہویا، بہت ہی کامیاب، زبردست، عظیم الشان جلسہ ہویا۔ اس جلسے نے حکومت دے کڈھ وٹ دتے نے، اس جعلی حکومت دے کڈھ وٹ دتے سے، کڈھ انہاں دی لنب دتی نے، نکل انہاں دے دھوں گئے نے تے ہو انہاں دی ٹھس وینی ہے، بھاویں اج ہووے تے بھاویں کل ہووے، کیونکہ اے جعلی حکومت تے جعلی مینڈیٹ تے جعلی ووٹ دے سر تے آئے ہوئے نے، انہاں نوں لے کے تے ساڈے اتے مسلط کیتا گیا۔ شیر افضل مروت تے تاں او کھل کے بولیا ہے، وج گج کے بولیا ہے، بالکل اتوں آ کے انہاں دے بولیا ہے تے او ساریاں نوں اے دھو کے رکھ دتا۔ اس آکھیا اے ساڈی ایجنسیاں، ساڈی پولیس جتنی زور لایا ہے اس جلسے نوں ناکام کرن واسطے، اتنا اگر اے زور لیندے سمگلنگ نوں روکن واسطے تے اج بلوچستان ترقی کریندا ہویا نظر آوے، لیکن اے خود اے سمگلنگ دے وچ ملوث ہن۔ اے شیر افضل مروت بولیا ہے تے اتوں صاحبزادہ حامد رضا ہے تاں اس وی دھو کے رکھ دتے۔ اس آکھیا ساڈا لیڈر او ہے عمران خان، جیہڑا نہ ڈریا ہے، نہ جھکیا ہے، نہ ملک چھوڑیا ہے، نہ اوہدیاں پلیٹاں گھٹیاں نے۔ آزادی دی خاطر، قوم دی آزادی دی خاطر ڈٹ کے کھلوتا ہویا ہے تے اگاں وی ڈٹ کے کھلوتا رہسی۔ تے بڑا عظیم الشان جلسہ ہویا ہے۔ اس جلسے نے حکومت دیاں بنیاداں ہلا کے رکھ دتیاں نے۔ اس جعلی حکومت دیاں، جیہڑے پہلے وی وچوں وی انہاں دے نون لیگ دے بندے اپنے بلیندے ودن، رانا ثناء اللہ ہے، او دوسرا لطیف ہے، ہور ہی افنان اللہ ہی جے ہور صاحب بلیندے ودن کہ اے ساڈی حکومت نہیں، اے تواں دی حکومت ہے، تواں نوں انہاں لوگاں مسلط کیتا، نہ بنو آ انہاں دے موہرے، پچھاں ہٹ ونجو آ۔ انہاں دی جرات آئی جو ایں سامنے ہو کے آویں نا۔ بہرحال اس جلسے نے انہاں دی کڈھ لام دتی ہے۔ لوگاں دے نعرے سنن والے ہن، شرم کرو، حیا کرو، عمران کو رہا کرو۔ تے بہت ہی کامیاب زبردست جلسہ ہویا۔